وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوسف أيها الصديق أفتنا في 7 بقرات سمان يأكلهن 7 سنبلات يأكلهن 7 عجاف و7 سنبلات قال تزرعون العليم الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. درود شریف. اللهم صل على محمد كما صليت على اللهم بارك على محمد. ملاحظہ فرمائیے خطبہ نمبر 9. واجب الاحترام معزز بزرگوں دوستوں عزیز بھائی، نبی پیغمبر رسول اپنی جان دیتے ہزاراں ظلم سہ کے بھی سبحان اللہ عام انسانہ کی فطرت ہے اور ساڈے اندر ایک کمی خامی پائی جاتی ہے کہ اسی سوچ رہے ہیں کہ کسی بندے دا کوئی نقص، کوئی گناہ، کوئی غلطی ساڈے ہتھے چڑھے، یا کچھ لوگ اس طرح بھی کرتے ہیں کہ کسی نو اپنے گناہ وچ خود شریک کر لیندے نے، خود دعوت دے کے اپنے نال ملا کے انہوں شریک کر لیا تے بعد دے اندر انہوں اسے گناہ دا تانا ماریا، او دی غلطی نو کوتا کیتا اور انہوں رسوا کرنے کی کوشش کی. یہ ہے کہ عام انسانی فطرت ہوتائی. لیکن جیڑا نبی ہوندا ہے، جیڑا پیغمبر ہوندا ہے، او دے سامنے کوئی بندہ وڈی تو وڈی بھی غلطی کرے جیڑی او دی ذات تک متعلق ہوئے، او دے نال اللہ دا حکم نہ ٹوٹا. سبحان اللہ. اگر کسی کوئی ایسی غلطی ہے جدے وچ اللہ دا حکم ٹوٹدا ہے تے پھر پیغمبر نے او دی سزا نو نافذ کرنا ہی کرنا ہے، بھاویں کوئی اور بندہ ہوئے تے بھاویں او دے اپنے گھر دا فرد ہو.
جس طرح کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی کہ اے تے مخزومی قبیلے عورت دی فاطمہ ہے، اے دی جگہ تے میری فاطمہ بھی چوری کر دی تے میں او دا بھی کھاتا۔ ایک پاسے تے رحمت دا عالم کہ پتھر مارن والیاں واسطے حضور نے بد دعا بھی نہیں کی، کیوں کہ اے پرسنل معاملہ سی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ذاتی معاملہ سی، تے جتھے خدا دا قانون ٹوٹا ہو، اللہ دا حکم ٹوٹیا جا رہا ہو، اس مقام دے اوتے آ کے پیغمبر جڑا ہے وہ پھر اس حد نو نافذ کر کے رہندا ہے، خواہ دنیا کے کوئی رہے جائے۔ بے شک لیکن یہ نہیں بات، جس وقت کوئی بندہ کسی نبی نو ذاتی طور تے تکلیف دے تے مینا تانا مارنا تے درکنار، اے پیغمبرانہ شان ہے کہ نبی انہوں کدی جتایا بھی نہیں کہ تو میرے نال ایسے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جس طرح کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم آپ کے بارے آمدہ روایات کے اندر کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نبوت تو پہلے جدو تجارت فرماندے سان، ایک آدمی نال کو تجارتی معاملہ طے کی، وہ بندہ کہنے لگا جی تسی ذرا ادھر کھلوو تے میں ہونے آ۔ حضور علیہ السلام کھلو گئے، وہ بندہ ٹر گیا، وہ اندر گیا، انہوں گل نہیں پڑی۔ بعض کہندے نے 2 یا 3 دن، یا بعض کہندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم 8 بار تقریباً 24 گھنٹے اٹھے کھڑے رہے، اس بندے دی انتظار کرتے رہے۔ سبحان اللہ۔ وہ بندہ اتفاق نہ لوٹ کو اس راہ تو گزرے تے جو حضور اللہ اللہ او تے پانی پانی ہو گیا، لیکن میرے نبی نے اپنے چہرے تے سلوٹ بھی انجلی نہیں پہن دیتی کہ جی دی وجہ تو شرم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یعنی یہ پیغمبر دی شان ہوئی۔ ہن گل سمجھو، حضرت یوسف علیہ السلام نے اس قیدی نو یہ گل کہی سی جڑا رہا ہو کے جا رہا سی کہ تو کبھی موقع بنے تے ساڈی گل بھی بادشاہ دی۔ کئی برس بیت گئے، نہ انہوں گل یاد رہی نہ انہیں گل کیتی، اج وہی بندہ دوڑدا آ رہا ہے۔ یوسف ایوہ الصدیق، سبحان اللہ، سبحان اللہ۔ لیکن آ کے آواز ماری ہے، یوسف نال گل کیتی ہے تے اللہ دے نبی نے گل سن لئی ہے، پر ان یہ گل نہیں آکھی یار اینے سالہ پچھوں آئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے او بھی اودوں آئے جدوں تینوں کام کیا میں کیا سی بادشاہ کے میرا ذکر کری، میری گل کری، تو میری گل بادشاہ آگے نہیں کیتی، اج تینوں ضرورت پہ گئی، تیرے بادشاہ نو ضرورت پہ گئی، تو میرے کو پہنچ گئے، پہلے نہیں آیا۔ اس گل دا ہلکا دیا اشارہ کر کے بھی اللہ دے پیغمبر نے اس بندے نو گل نہیں دی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیوں؟ جتھے شرماں رکھیاں جان، جیڑی تھان تے جان نال شرم رہندی ہوگی، اوتھے جا کے شرمسار کی کیوں؟ سبحان اللہ۔ جے کسے پیغمبر تے نبی دے کول آ کے بھی شرمساری ہی رہنی نے تے کی فائدہ؟ اللہ دے نبی نے کوئی گل نہیں جتائی، وہ آدمی دھوڑیا دھوڑیا جیل کے اندر آیا اور آ کے کہنا ہے، قرآن کریم نے اس کو بیان کیا، یوسف ایوہ الصدیق افتینا، سبحان اللہ، اے سچے یوسف، سبحان اللہ، اے سچ بولن والے یوسف، سبحان اللہ، میں تیرے کو لایا
ایک گل پوچھن واسطے آیا مینوں جواب دے فی سبع بقرات سمان یاکلوہن سبع عجاف وسبع سنبلات خضر واخر یابسات میں خواب دی تعبیر پوچھن آیا ساڈے بادشاہ نے خواب ویکھیا 7 پتلیاں گاواں موٹیاں نو کھا گئیاں نے تے 7 سبز سٹے ویکھے نے تے 7 خشک سٹے ویکھے نے جلدی نال مینوں دی تعبیر دینا لعلی ارجع الی الناس لعلهم یعلمون سبحان اللہ جلدی نال مینوں تعبیر دسنا تاکہ میں واپس لوکاں نوں جا کے دساں تے لوکاں نوں بھی ساری گل دا پتہ چل جائے اللہ اکبر یا حی یا قیوم حضرت یوسف علیہ السلام کہندے نے قالا سبحان اللہ کوئی گل نہیں جتائی پیغمبر نے اے نہیں آکھیا اوے جدوں تو پہلا جیل وچ ہوندا سی اودوں بھی میں تینوں خواب دی تعبیر دسی سی تیرے نال دا پھانسی تے لٹک گیا میں تعبیر دسی تو بچ گیا زندہ او جاوید لگا پھرنے کوئی گل نہیں کیتی او دا جواب سن کے حضرت فرماندے نے قال تزرعون 7 سنین دابا سبحان اللہ کہنے لگے یہ دی تعبیر ہے کہ تسی ٹکا کے گندم لاؤ رج کے گندم لاؤ گندم تھوڑی ٹھیک ٹھاک ہونی چاہیے فما حسبتم فذروه في سنبله الا قليلا مما تاكلون سبحان اللہ گندم لایا جے ٹکا کے تے تھوڑی کھایا جے پہلے 7 سال تعبیر دی دے وے تہاڈیاں فصلاں بڑیاں رج کے ہون سبحان اللہ ٹھیک ٹھاک تہاڈیاں فصلاں ہون گیاں کنک دیاں تے تسی انج کرنا بھئی گزارے والی کھا لینا تے گلا جمع کرنا تے او اج کل تے بڑے بڑے گودام بنے تے بڑے بڑے جدید طریقے نے اس وقت کی طریقہ سی اب دیکھو پیغمبرانہ فراست سبحان اللہ حضرت یوسف علیہ السلام کو زمیندار نہیں سن کرتے حضرت یوسف علیہ السلام زراعت پیشہ نہیں سن حضرت یوسف علیہ السلام جڑے سن وہ کنک نہیں سن بیجدے تے نہ وڈدے سن اے علم اللہ تبارک و تعالی نے انہاں نوں علم وحی نال عطا سبحان اللہ کہنے لگے گلے نوں محفوظ کرن دا طریقہ اے وے کہ جیڑا تسی استعمال چ لیونا تھوڑا تھوڑا استعمال کرو تے باقی گلا جڑا ہے سٹیاں دے وچ ہی رہن دانے وچوں نہ کڈیا جے سٹیاں دے وچ ہی رکھ کے اونوں سنبھال دینا تے او بالکل محفوظ رہے گا ثم یاتی من بعد ذالک سبع شداد سبحان اللہ بعد جڑے 7 سال ہون گے او بڑے اوکھے ہون گے بڑے سخت ہون گے یا کلنا ما قدمتم سبحان اللہ اگلے 7 سال اون سختی والے انہاں دے وچ تسی او گلا استعمال کر لینا جڑا تساں بچا کے رکھیا ہوئے گا جڑا تساں سنبھال کے رکھیا ہونا لاہن الا قلیلا مما تحسنون سبحان اللہ 7
सालां दे अंदर जेड़ी कमाई ते गल्ला जोड़ के रखिया होएगा ओ बाद कहत दिया 7 सालां दे अंदर कम आवेगा। ते जिस वक्त पहले सबज खाली दे 7 साल होणगे, बाद अंदर खुश्क साली दे 7 साल होणगे। पहले 7 सालां दी जमा कीती हुई गंदम जेड़ी है अगले 7 सालां दे अंदर खर्च कर लेना। ते जदों ओ भी 7 साल गुजर जाणगे ते कुल 14 साल हो जाणगे ना। इन्हां 14 सालां तो बाद सुम्मा याती मिन बादी ज़ालिका आमुन फीही युगासुन नासु व फीही यासिरून। सुभान अल्लाह। 7 सालां तो बाद अल्लाह पाक के जिदा वेड़ा लियावेगा कि बारिशां भी रज के होणगियां, फसलां भी रज के होणगियां ते तुसीं इन्हां दे विचों फलां दे विचों रस भी निचोड़ोगे ते सब कुछ तैयार करोगे। ये गल जिस वक्त दसी ताबीर सुन के दौड़िया अल्लाह अल्लाह जाके उस बादशाह ने दसी। उस आख्या जी लोकां ते सारियां ये गल कही है ना भी तुहाडी ख्वाब एवें ही है, ये ताबीर दे काबिल ही नहीं। ते मैं उस यूसुफ कोलों आया जो सुन के गल सारी। सुभान अल्लाह। ओदा कह भी पहले 7 साल तुहाडे ठीक ठाक होने ने, अगले 7 साल कहत दे होने ने ते तू बादशाह है ते रब तैनूं ख्वाब विखाईए भी तू गुस्सामा करना ते अपना कर। सुभान अल्लाह। बादशाह ने जिसने गल सुनी ते कुछ गल्लां यूसुफ दियां पहला भी पहुंचियां सन बादशाह तक। मिस्र दे अंदर जेड़ा भी बादशाह हुंदा सी ना ओदा लकब फिरौन ही, ओदा लकब फिरौन। जिस तरह हबशे दे अंदर कोई भी बादशाह हुंदा सी, जिवें साडे मुल्क दे अंदर जेड़ा भी बंदा बादशाह होवे ओनू वजीर आज़म वजीर आज़म ठीक है ना। इस तरह उन्हां मुल्कां दी इस तरह सी कि मिस्र दे अंदर जिन्ने भी बादशाह बनदा ओनू फिरौन किया जाना, हबशे दे अंदर जिन्ने बादशाह बनना ओनू नजाशी किया जाना। ये उन्हां दी इस्तिलाहात। ओ जिहड़ा उस वक्त दा फिरौन सी, ओ जिहड़ा बादशाह सी उस वक्त दा, ओने फौरन उस बंदे ने गल आखी कि इहो जिहा बंदा तुसां जेल च रखे। अल्लाह अल्लाह। एडा नेक ते मुत्तकी ते पारसा कुरान कहंदा वक़ाल मलिकु तूनी। सुभान अल्लाह। बादशाह ने आख्या तूनी भी जाओ मेरे को लेके आओ। सुभान अल्लाह। मेरे को लेके आओ। जिनका कोई नहीं होता उनका खुदा बेशक। सुभान अल्लाह। सुभान अल्लाह। ना कोई यूसुफ की जमानत कराने वाला, ना कोई यूसुफ की मुलाकात से जाने वाला, ना कोई यूसुफ को पिछों को गिफ्ट ते तोहफे भेजने वाला, तने तनहा कल्ले किनान दा वसन वाला मिस्र दी जेल कट। मिस्र दी जेल च तने तनहा बैठे हैं जी। ते बादशाह ने अपने खुसूसी आर्डर चा कीते कि अभी जल्दी जल्दी ओनू मेरे कोल लेके आओ। अल्लाह दा कुरान कहंदा है फलम्मा जा आहर रसूल क़ाल अर्जि इला रब्बिका। सुभान अल्लाह। आया दौड़ के बंदा पैगंबर एलची सनिया को का सदाया ते आज्ञा दा जनाब छेती करो चलो तानू बादशाह सलामत में याद कीता है, तानू बादशाह ने बुलाया। ये बंदा दौड़ के इस नियत ते आया कि मैं जाके जदों यूसुफ नू आखांगा कि तेनू बादशाह पे बुलांदा अज ते किसे नू थानेदार बुला ले जुत्ती नहीं लभदी। सद्या खलो खलो चलो मैं ए जनाब फलाने दी डीसी नाल मुलाकात, फलाने दी गवर्नर नाल मुलाकात। वक्त दे बादशाह ने भेजिया कि जाओ यूसुफ नू लेके आवो ते यूसुफ जेल दे अंदर मौजूद ने। अल्लाहु अकबर या हय्यु या कय्यूम। ते हजरत यूसुफ ने ए गल सुन के आखिया, हजरत यूसुफ फरमांदे ने फसअलहु। सुभान अल्लाह। सुभान अल्लाह। उन्हें आगे कि तुहानू बादशाह बुलांदा है पिया ते आओ चलिए। कुरान कहंदा है हजरत यूसुफ फरमांदे ने मैं नहीं जाना,
نہیں جانا یوسف تو کیوں نہیں جانا کہندے نے جا اپنے بادشاہ نو جا کے کہو ما بال النسوۃ اللاتی قطعن ایدیہن سبحان اللہ قطعن ایدیہن پہلا یہ ذرا گل تے کلیئر کرنا کہ وہ جنہ بیویاں مینوں ویکھ کے ہاتھ کٹے سن وہ گل کی ہے تیرا سنیا آیا تو بادشاہ تے اپنی تھان تے رہو تیرے ہن بادشاہ دا سنیا آیا تو میں چھے دی نکلا بھی ٹھیک ہے مینوں رہائی بھی ملدی ہے مینوں قید چنگی ہے رب کولوں منگ کے لئی سبحان اللہ میں ایتھے ہی چنگا وا اے بادشاہ دے قاصد جا کے بادشاہ نو کہو سب تو پہلے اس گل دی تحقیق ویکھو یوسف دی فراست سبحان اللہ یوسف نے یہ گل نہیں آکھی کہ وہ جڑی عزیز مصر دی بیوی زلیخا سی پہلا تحقیق کرا بھی او دا معاملہ کی ہے اس واسطے کہ عزیز مصر دی رسوائی نہ ہوئے گل کٹھی کی کہنے لگے وہ مصر دیاں جڑیاں عورتاں نے اور رناں دے جنانیاں جنہاں نے دیکھ کے ہاتھ کٹے سن انہاں دا معاملہ کی ہے پہلا تحقیق کر کیوں ان ربی بکیدہن علیم سبحان اللہ پاویں کوئی جانے یا نہ جانے میرا رب تے انہاں دے مکراں نو اللہ میرا اللہ تے خوب جاندا سی انہاں دے فریباں نو جاندا آواز بول ڈانڈے توجہ انہاں دا کی معاملہ جنہ ہاتھ کٹے اور کوئی جانے یا نہ جانے میرا اللہ تے انہاں دیاں دھوکھیاں نو جان لینا میرا اللہ تے انہاں دیاں فریباں نو جان لینا میرا اللہ تے انہاں دیاں مکراں اچھا اے گل ہو سکے کیا ہو سکے جی او نہیں جی ہوندا اللہ اللہ بادشاہ نو عادت ہوندی ہے بیٹھ کے صرف کوگیاں مارنا ایک تے کوگی انج مارن والی ہوندی بیچارے سیاپے نال ہی مار دین ہاں جی فلاں بادشاہ صاحب جی شکار کھیڈن گئے نے ہاں جی بٹیرے بھی آپ چلنے بھاویں فارمی لائے ہون ہاں جی بٹیرے دو مرنے پولیس دی روٹی جڑی او 70,000 روپے جڑی نال لے کے اللہ کہنے لگے بلاؤ انہیں سدو نا بیویاں نو معاملہ کلیئر کریے یوسف والا عورتاں ساریاں کٹھیاں ہوتی ہن بادشاہ کہندا قال ما خطبكن سبحان اللہ بادشاہ دا مینوں پتہ لگا او دسو ہن گل کی ہے اللہ اللہ او کی واقعہ ہے کی گل مینوں تے نیرا انہاں سائن کرن تے رکھی ہے تھلے والا کو معاملہ میرے تک پہنچن ہی نہیں دیندے او ذرا واقعہ تے مینوں دسو اذا راوتن یوسف عن نفسه سبحان اللہ او یوسف دا کی واقعہ ہے جدو تساں او دے نفس تے حملے کرنے شروع کیتے او دے نفس نو پھسان دی کوشش کیتی او دے نفس نو داغدار کرن دی کوشش کیتی قربان تے اللہ تیریاں قدرتاں تے تو اپنے نبیاں دی عصمت دی کیویں حفاظت کرنا ہے آبرو دی کیویں حفاظت کرنا ہے میاں گلاں تے بڑیاں پھیلیاں ہویاں سن ڈس انفارمیشن تے بڑی پھیلی ہوئی سی لوکاں نے پراپو گندے تے بڑے کیتے ہوئے سن پر اللہ نے کیا یوسف چپ کرنا میں جے اینا بدنامیاں وچوں تیری نیک نامی نہ کڈا تے مینوں اپنا رب نہ رکھ سبحان اللہ تل لگدا انہاں نوں لا لین دے اے جنے تیرے لئی پروف اکٹھے کر سکدے نے انہاں نوں کر لین دے او میاں کئی سال گل کرو میرے نال او یوسف دی عصمت دا واقعہ کیویں میں یوسف تے الزام دا واقعہ کیویں میں ساری عورتاں سرے دربار بول کے کہندیاں نے قل لا حاشا
سبحان اللہ للہ وعلمنا علیہ من سوء سبحان اللہ ساریاں کہن لگیاں اللہ دی قسمیں سبحان اللہ اللہ دی قسمیں اسی سرے دربار قسم اٹھا کے کہنیاں اللہ اکبر یا حی یا قیوم اسی قسم اٹھا کے کہنیاں کہ اسائی کوشش کیتی سی یوسف دا کوئی قصور نہیں سبحان اللہ یوسف دا کوئی قصور نہیں پہلی شہادت یوسف دی بچے نے دی سبحان اللہ یا عزیز مصر دے رشتہ دار نے دی دوجی دفعہ عورتاں دے سامنے زلیخا اقرار کیتا جدوں ہاتھ کٹے سن کہ اے ہی ہو تے میں ہی اینو آکھیا سبحان اللہ میں ہی اینو آکھیا اے میاں پردیس دا مامنا یوسف دیاں کون صفائیاں دے گا کیڑا برادری وچوں صفائی دے گا کیڑا خاندان وچوں صفائی دے گا کیڑا اپنے قبیلے وچوں صفائی دے گا صفائی دین لئی ماں تے باپ موجود کوئی نہیں بہنا تے بھرا موجود کوئی نہیں خاندان تے قبیلہ موجود کوئی نہیں انہاں دیاں دتیاں صفائیاں نو کون من سکدا ہے اج تیسری دفعہ سرے دربار عورتاں بول اٹھیاں کہن لگیاں سارا ساڈا اپنا قصور ہے جس وقت دوجیاں عورتاں نے اے گل کیتی تے زلیخا بھی وچ بیٹھی ہوئی سی محبت وچوں گزر کے عشق دے مرحلے وچ پیر رکھ چھڑیے تے جدوں بندہ عشق دی منزل تے پہنچ جاندا ہے تے رسوائیاں تو بے نیاز ہو جاندا ہے بے عزتیاں تو بے نیاز ہو جاندا ہے جدوں دوجیاں عورتاں بولیاں تے فوراً زلیخا اگے بڑھ کے کھڑی ہو گئی قرآن کہتا ہے قالت امرأۃ العزیز سبحان اللہ قالت امرأۃ العزیز الآن حصحص الحق سبحان اللہ جس وقت ساری گل کھل گئی تے واضح ہو گئی تے اس وقت عزیز مصر دی بیوی بھی بول اٹھی حق کھل کے سامنے آ گیا سچی گل سامنے آ گئی حق کی سی یوسف دی پاک دامنی حق سی یوسف دی آبرو حق سی یوسف دا بے قصور ہونا حق سی جدوں گل بالکل شبنم دے قطرے دی طرح پاک ہو کے سامنے آئی تے اس وقت زلیخا آپ اٹھار اٹھی کہندی یہ انا راوتہ سبحان اللہ راوتہ نفسه هو إنه لمن الصادقين سبحان اللہ کہن لگی لوگوں میرا اپنا قصور جے اے غلطی میری اپنی جے میں یہ دے نفس تے حملے کر دی رہی ہاں اے سچا ہے تے میں جھوٹیاں سبحان اللہ کوئی شے رہ گئی پیچھے نہیں رب نے کوئی گل فریق جا حصہ بھی پیچھے نہیں رکھیا کہ جدے نال یوسف دی عزت دا سبحان اللہ ہر شے نکل کے سامنے آ گئی اللہ اکبر یا حی یا قیوم اے گل کہہ کے تے نال پتہ کی کہندی ہے ذالک لیعلم سبحان اللہ تہاڈی سبحان اللہ لائٹ تے نہیں ہوندی نہیں میں تے بغیر بجلی تو بھی بول رہا ہوں ہیں تے تہاڈی سبحان اللہ ہے جویں لائٹ دی محتاج بجلی ہوے تو تا سبحان اللہ نکلنا ذالک لیعلم انی لم اخنه بالغیب وان اللہ لا یہدی کید الخائنین سبحان اللہ یوسف کہندے نے اے جڑی میں سرے دربار سارے نو بلایا سبحان اللہ جڑی
میں گل آکھی کہ ذرا نتارا کر لو نا ذرا گل کھل کے سامنے آ جائے ویکھو نا مینوں غلام نو خرید کے عزیز مصر لے گیا انہیں اپنے گھر دے اندر مینوں عزت تے توقیر نال رکھے مینوں بڑے وقار تے احترام نال رکھے میں یوسف چاہندا سا ایک گل کھل کے سامنے آوے تاکہ عزیز مصر نو پتہ لگ جائے کہ میں او دی عدم موجودگی دے اندر کوئی خیانت نہیں کی سبحان اللہ یقین آ جانا چاہیے نا کہ میں او دی نمک حرامی نہیں کیتی میں او دی عزت نو داغدار معاذ اللہ نہیں کیتا میں بالکل صحیح تے درست رہا ہاں توجہ کرنا میرے ول میرے معزز سامعین اور نال حضرت یوسف علیہ السلام کہندے نے ہوا ما ابرئ نفسی سبحان اللہ میں اپنے نفس نو بری نہیں کردا میں اپنے نفس نو بری نہیں کردا کیوں کہ ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی سبحان اللہ اپنے نفس نو بری نہیں کردا کیونکہ نفس تے گناہاں تے ابھاردا ہے نا نفس تے بندے دے نال رہندا ہے تے غلطیاں دے اوتے ابھارن دی کوشش کردا رہندا ہے اللہ اکبر یا حی یا قیوم پیغمبرانہ فراست ویکھو نا پیغمبری دی فصاحت ویکھو نا پیغمبرانہ بلاغت ویکھو نا اوے لوگو تسی نہ سمجھنا کہ جو میں ہن تک بچ بچا کے اس مقام تے پہنچیا ہاں نبی ہون دے باوجود کوئی میرا کمال نہیں جو میرا نفس اج تک بچدا ہے اس لیے بچیا آیا ہے کہ اللہ ما رحم ربی کرم کیتا ہے او دی رحمت نال میں بچدا آیا ہاں او دے کرم نال میں بچدا آیا ہاں او دی عنایت نال میں بچدا آیا ہاں او دیاں مہربانیاں نال میں بچدا آیا ہاں اس لیے کہ ربی غفور رحیم سبحان اللہ لو جی جس وقت معاملہ ہویا نا ادھروں کلیئر تے ساریاں بول اٹھیاں تے حضرت یوسف علیہ السلام دی صداقت آپ کی شرافت آپ کی معصومیت سبحان اللہ کا اقرار جدوں الزام لان والیاں اپنی زباناں تو کر لیا ہن بادشاہ کہندا ہے وقال الملك اتوني به سبحان اللہ استخلصه لنفسي سبحان اللہ کہندا یار تسی اس بندے نو چھیتی لے کے آو سبحان اللہ اس بندے نو چھیتی لے کے میرے کول آو میں چاہنا ہاں بھی میں اونوں اپنے واسطے خاص رکھاں سبحان اللہ سبحان اللہ واسطے خاص رکھاں اللہ اکبر یا حی یا قیوم کیسی سج تج ہوئے گی سبحان اللہ کہ بادشاہ منتظر جیل وچوں کوئی رہا ہو کے آوے کسے دا گھر والے انتظار کرن کسے دے یار تے دوست انتظار کرن وقت دا بادشاہ اڈیکاں پیا کر دے میں ویکھاں تے صحیح او مکھڑا کیڑا ہے سبحان اللہ جدے کول علم بھی اتنا ہے تے پاکیزگی بھی اتنی ہے جدی طہارت بھی اتنی ہے اللہ اکبر یا حی یا قیوم اللہ دا قرآن کہندا ہے جس وقت بادشاہ دے کول حضرت یوسف علیہ السلام آئے نے ملاقات ہوئی ہے تے بادشاہ نے یوسف نو اپنے برابر بٹھایا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بیٹھ گئے ہن قرآن کہندا ہے جس وقت بیٹھ گئے نا تے ظاہر ہے جس وقت بیٹھنا سی تے گل بات تے ہونی سی قرآن کہندا ہے فلما کلمہ سبحان اللہ فلما کلمہ تے جدوں بادشاہ نے یوسف نال گلاں کیتیاں سبحان اللہ یوسف
نال گلاں کیتیاں اچھا جدوں گفتگو کیتی تے گفتگو کرن تو بعد قالا بادشاہ اس نے کہندا کل یوم لدینا مکین امین سبحان اللہ گلاں یوسف نال کیتیاں نے تے کر کے بادشاہ کہندا ہے اے یوسف اج تو بعد تو ساڈے لئی بڑی قابل احترام ہے اج تو بعد تو ساڈے لئی بڑا قابل عزت ہے اللہ اکبر یا حی یا قیوم اسی تیرے بڑے قائل ہو گئے ہاں اج تو بعد اسی تیرا بڑی احترام کرنے ہاں ساڈے دل دے اندر تیری بڑی عزت تے توقیر بیٹھ گئی ہے سبحان اللہ اچھا ہن گل اے وے بھی تعبیر دسیے خواب دی تو ہے جی تے جے جو کوئی تو دسیا جڑا دسے کر بھی بہتر ہو ہی سکدا ہے تے کوئی مشورہ دے کہ ہن مینوں کی کرنا چاہیے 7 سال جڑے قحط دے اون دے میری قوم دے ہوتے ہے جی او بادشاہی چنگا سی سبحان اللہ جنوں رعایا دا احساس تے ہی سی 7 سال پہلے ہی سوچن بہ گیا بھی اج تو 7 سال بعد اتنا ہی فرق ہوندا ہے کہ کوئی بندہ صرف اپنی ذات تک سوچدا ہے کہ کوئی اس حد تک سوچدا ہے جتھوں تک وہ ذمہ داری دی وسعت سبحان اللہ یوسف مینوں مشورہ دے ہن اے کی کریے قال اجعلني على خزائن الارض سبحان اللہ حضرت یوسف کہنے نے کہ کوئی مشورہ ہے چابیاں مینوں دے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں تینوں پوچھیا میں کی کراں حضرت یوسف کہنے نے کرنا کیا تو تے بادشاہ ہو سبحان اللہ بادشاہ ہو تیرا شاہانہ مزاج ہویا بادشاہت کرنا اور گل تے کم کرنا اور گل سبحان اللہ بادشاہ بن کے رویے تے ککھ کنڈا نہیں رہندا بے شک بادشاہ بن کے فقیر ہو جائیے تے سب کچھ ہی بچیا رہندا سبحان اللہ سبحان اللہ جے بعد ساڈے ملک دی تباہی بربادی اقتصادی معاشی سیاسی حالتاں دے فقدان دی مین وجہ ہی اے کہ جیڑا بندہ پیدا ہو کہندا بس میں بن گیا ہن دوجے جان جس وقت بندہ کسی منصب سے پہنچ کے یہ گل کرے کہ ہن میں اٹھ کے گیٹ آپ بند کرنا میری کوئی توہین نہیں میں کسی نو جا کے پوچھنا تیرا کی حال ہے میری کوئی توہین نہیں میں کسی دے کم آواں کسی دے آکھے لگا کسی دے دکھ درد وچ شریک ہوواں تے جیڑیاں بادشاہاں دی حالت ہوے سر فلانا فوت ہو گیا اچھا ٹھیک ہے 1 مہینے بعد میں جاؤں گا اتنے کیوں مہینے پہلے میرے کو ٹائم نہیں میرے کو جنہ بادشاہاں کو تعزیتاں کرن دا ٹائم نہ ہوے جنہ بادشاہاں دے کول کسے دے جنازے جان دا ٹائم نہ ہوے انہاں نے کی گورنمنٹاں کرنیاں نے انہاں نے کی حکومتاں کرنیاں نے حضرت یوسف کہندے نے بادشاہ صاحب اے دا کوئی حل سبحان اللہ اے دا کوئی حل نہیں جے چاہنا ہے کہ قحط دا مقابلہ کر لئیے خشک سالی دا مقابلہ کر لئیے تے او دا حل اے پورا زمین دے خزانے دیاں مینوں چابیاں دے دے سبحان اللہ مینوں چابیاں دے دے پھر میں جانا تے میرا کم جانے انی حفیظ علیم سبحان اللہ حفاظت سارے گر جانا میرا تصور میں کیا یوسف
کیوں چابیاں منگیاں جے؟ مینوں انج لگدا حضرت یوسف کہندے نے جدوں بھی کوئی پرابلم ہوندی ہے بادشاہ وزیراں نال مشورہ کردا ہے تے مینوں جدوں کوئی دکھ ملنا ہے میں عرش والے نال مشورہ کرنا سبحان اللہ مشورہ کرنا ہے میں کہنا ہے میری پروردگار میری رعایت تے زیادتی پہ ہوندی ہے میری رعایا قحط دا شکار بھی ہوندی ہے یا اللہ ہن دسنا مینوں میں کی کراں توجہ کرنا میرے وال اور ذرا یوسف دی زندگی دا بھی اندازہ کرو نا اے یوسف کون ہے جنہاں دا خاندان بھیڈاں تے بکریاں چرا کے اپنی گزر اوقات کردا ہے بڑے بڑے وڈیاں کوٹھیاں تے مکان نہیں بنے ہوئے تمبو کناتا تے خیمے لا کے گزر بسر کردے نے پراواں نے یوسف نو مار مار کے کھوہ دے اندر سٹ دیتا ہے کھوہ دے وچ سٹن تو بعد مصر دے بازار دے اندر لیا کے بیچ دیتا ہے ویچن تو بعد یوسف تے مختلف قسم دے الزام لگدے آئے نے الزام لگدیاں حضرت یوسف علیہ السلام سفر طے کر کے جیل دی مصیبت دے وچوں نکلے نے تے سیدھے بادشاہ دے برابر جا کے بیٹھ گئے نے میں کہنا وا کہ بادشاہ نے چابیاں دا گچھا پھڑیا ہے اے وزارت دا قلمدان چکیا ہے سنے چابیاں یوسف دے اگے رکھ دیتا جدوں حضرت یوسف نے اس وزارت نو ہاتھ پایا اللہ دا قرآن بول کے کہندا ہے وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ سبحان اللہ اللہ کہندے نے سناؤ انج ایسا پیر جمائے یوسف دے اس زمین تے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ دیر سال واہ ہو گئی واقعہ سے شروع کیتا ہے پتہ نہیں گل تہاڈے ذہن وچ ہو رہی ہے کہ نہیں جس دن میں سورۃ یوسف شروع کیتی سی اس دن میں گزارش کیتی سی کہ یہودیاں نے پٹی پڑھائی سی مشرکاں تے مشرکاں نے آ کے حضور علیہ السلام تے سوال کیتا سی کہ بنی اسرائیلیے اولاد یعقوب جڑی سی کنعان دے وچوں مصر کیویں گئی مصر کیویں او دے جواب وچ سورت نازل ہوئی اور اس ایت دے اندر او دا جواب سبحان اللہ ساری گل سنا کے مشرکاں نو میرے پیغمبر نے تے پھر یہ گل کیتی وَكَذَلِكَ اس طرح سبحان اللہ کس طرح سبحان اللہ ایک کنعان چوں مصر گئے کس طرح قرآن کہندا ہے وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ سبحان اللہ قرآن کہندا ہے اس طرح سبحان اللہ اس طریقے دے نال اسا یوسف نو مضبوط کر دیتا سبحان اللہ یوسف دے پیر اسا مصر دی سلطنت تے زمین دے اتے مضبوط کر دیتے یا اللہ کیوں کیتے نے اندے اللہ کہندے نے انج دے پیر مضبوط کیتے یوسف دے یا تبوأ منها حیث یشاء سبحان اللہ انج دے پیر یوسف دی مضبوط کیتے کہ لے یوسف جتھے دل کر دئی رہو سبحان اللہ جیڑے پاسے دل کر دئی اوتھے بسیرا کرتے ڈیرا لا اللہ کہندے نے نصیب سبحان اللہ نصیب برحمتنا من نشاء ولا نضيع أجر المحسنين سبحان اللہ میں اللہ جنوں چاہنا اودے تے رحمتاں تے مہربانیاں کر کے میں اللہ جنوں چاہنا اودے تے رحمتاں تے مہربانیاں کر کے تے میں اسی طرح اپنی رحمت اودے ول متوجہ کر کے اودے پیر جما کے الطاف و عنایات کر دینا وا اس واسطے کہ جیڑا بندہ نیکی کرے سبحان اللہ
جڑا بندہ نیکی کرے میں او دی نیکی نو ضائع نہیں کرتا، او دے اجر نو ضائع نہیں کرتا۔ یوسف پتہ نیکی کیڑی کیتی سی؟ زلیخا تو بچن والی۔ سبحان اللہ سبحان اللہ۔ گل سمجھ آ رہی؟ پچھلے ہوں تھوڑی جی تقریر ادھر بہ کے نہ کرنا، تھی سارے ادھر منہ کر لینا، میں ادھر بہ جانا، برانڈے والے بھی صحیح سمجھ آ رہی۔ نیکی کیڑی کیتی یوسف نے؟ زلیخا تو بچے لو، زلیخا دا نام نہ لو، چھڈو سو یار، زلیخا زلیخا بڑے چر جی کرنے پہ زنا تو سبحان اللہ۔ بدکاری تے غلط کاری تو یوسف بچے نے تے اللہ پاک نے تخت تے چڑھایا۔ سبحان اللہ۔ تخت تے پاک کے رب بندے نے ولا نذیو، ہم ضائع نہیں کرتے اجر المحسنین، جیڑے بندے احسان کرتے نے نیکیاں کرتے نے میں اللہ انہاں دے اجر نو ضائع نہیں کردا، انہاں اجر نو ضائع نہیں کردا۔ تے نال ایک ہور گل کیتی، توجہ کرنا، اللہ کہندے نے میں نیکی دے اجر دے طور تے وزیر بنا دیتا۔ سبحان اللہ۔ وزیر معیشت، سبحان اللہ۔ وزیر خزانہ، سبحان اللہ۔ وزیر خزانہ میں بنا دیتا یوسف نو۔ اے اجر تے میں دنیا تے یوسف نو دیتا ہے۔ توجہ کرنا، اللہ کہندے نے میں نیکیاں دا اجر ضائع نہیں کردا، والا اجر الآخرۃ، سبحان اللہ، سبحان اللہ۔ والا اجر الآخرۃ خیر للذین، سبحان اللہ۔ جڑا میں آخرت وچ اجر دینا ہے او اے دے نالوں زیادہ بہتر ہوندا ہے۔ گویا جڑا دنیا تے اگر سنو دنیا دے اوتے کوئی نیکی کر کے نہ سمجھیا کرو بھی میں 10 دتے سن تے مینوں ایتھے او دے 70 مل گئے نے تے چل میری نیکی مک گئی، کام پورا ہو گیا۔ میں جناب کسی نے روٹی کھوائی سی، ایک روٹی کھوائی سی تے اگوں مینوں اللہ پاک نے 10 روٹیاں کا انتظام کر دیتا ہے یا 17 کا انتظام کر دیتا ہے تے چلو جناب میرا کام مک گیا۔ نہ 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 نہ، اے دنیا دے اوتے وکھرا اجر ہے تے آخرت دے اوتے علیحدہ۔ سبحان اللہ سبحان اللہ۔ کوئی بندہ نیکی کرے تے اللہ تبارک و تعالی دنیا تے علیحدہ اجر دیندے نے اور آخرت دے اندر علیحدہ اجر عطا فرماندے نے۔ اس لیے اللہ نے آکھیا کہ اے جڑا اسا یوسف نو نیکی دا اجر دیتا ہے نا کہ جیل چوں کڈ کے تے سیدھا بادشاہ سبحان اللہ۔ بٹھا دیتا اسا قسم دے اوتے یوسف نو، اے تے اسا دنیا تے یوسف نو اجر دیتا ہے، باقی رہ گئی اصلی تے دائمی اجر والی گل۔ اللہ کہندے نے والا اجر الآخرۃ خیر للذین آمنوا وکانوا یتقون، سبحان اللہ۔ والے تے نیکیاں کرن والے پرہیزگار نے انہاں نو آخرت دے اندر اے دے نالوں بہتر اجر ملے گا۔ میاں 7 سال گزر گئے نے، کنے سال؟ 7 سال۔ 7 سال گزر گئے۔ حضرت یوسف علیہ السلام نے اپنی اسے ترتیب دے نال گندم جیڑی ہے وہ گزارے موافق لوگوں نے دیتی، کھلائی کہ سارا گلا جڑا سی زیادہ تو زیادہ اگا کے نا تے سٹیاں دے اندر ہی محفوظ کر لیا۔ سبحان اللہ۔ جس وقت وہ 7 سال گزرے قحط پہ گیا، روٹی کھان نو لبے کوئی نہ، تے اس بھوک تے قحط دے ہولی ہولی اثرات جڑے سن وہ کنان بھی پہنچ گئے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ کنان دے اندر بھی یہ اثرات پہنچ گئے۔ جس وقت یہ اثر پہنچیا نا کنان دے اندر تے 4 چفیروں قافلے تے قافلے آ رہے ہیں، قیمتاں جڑیاں بھی اس وقت سکہ رائج الوقت ہے سی، لوکی پیسے لے آ رہے ہیں اور سارے نو پتہ لگتا ہے بھی گلا کدھرے نہیں جے مصر وچ۔ سبحان اللہ۔ مصر دا جڑا وزیر خزانہ ہے نا بھائی او دے کول گلا جے، او دے نال ہی رابطہ کرو تے لو بھی لے کے آؤ۔
لو جی ساری دنیا دا مصر والے پاسے رخ ہو گیا، لوکی مصر جا رہے ہیں، حضرت یوسف علیہ السلام گلا تقسیم کر رہے ہیں۔ اللہ توجہ ہے، حضرت یوسف بیٹھے نے، قرآن کہنے بچا اخوات یوسف، ادھر حضرت یعقوب نے اپنے 10 پتراں نوں تیار کیتا، کہنے لگے سنے اج کل کنک مصر چوں لگدا، اوے پترو جیڑیاں کمائیاں تے پونجیاں ہیں او نال لے لو تے جاؤ، تسی بھی جا کے گلا لے تے آو۔ اللہ دا قرآن کہندا ہے اے پرا جدوں اوتھے پہنچے نے داخل ہوئے نے، وجا اخوات یوسف فدخلوا علیہ، فدخلوا علیہ، جدوں اے 10 بھرا بڑے تنے داخل ہوئے نے، فعرفہم، حضرت یوسف نے دوروں تکیا کہ اے میرے ویر لگے ہوندے نے، اے میرے باپ دے پتر لگے ہوندے نے، اے مینوں مار مار کے خوہ وچ سٹن والے لگے ہوندے نے۔ یوسف دے تے حالے وہم و گمان وچ بھی کوئی نہیں کہ میریاں بچھڑیاں نال ملاقاتاں ہو جان گیاں۔ حضرت یوسف نے دیکھیا، قرآن کہندا فعرفہم، یوسف نے سارے انو سنجان لیا، ہم لہو منکرون، سارے دیاں چالاں ویکھ لیاں، سارے دیاں بولیاں ویکھ لیاں، سارے دے کپڑے سیان لے، سارے دے انداز پہچان لینے، سارے نوں پہچان لیا تے ہولی جیا یوسف نے نوکراں نوں آکھیا اینا 10 دا خاص مسافر تے بڑے آندے نے، انہاں نوں عام مسافر خانے دے اندر نہیں ڈرانا، انہاں نوں ذرا شاہی خاندان دے اندر ٹھہراؤنا، انہاں نوں پورا پروٹوکول دتا جائے نا۔ اللہ اکبر، یا حی یا قیوم، اللہ بہتر جاندا ہے اے یوسف دے دل دے اندر کیڑے طوفان اٹھدے ہون گے۔ اوے میاں 1 سال دی گل تے نہیں نا، 10 سالاں دی گل تے نہیں نا، 40 سال ہو گئے نے یوسف بچھڑ گئے نے۔ میاں بچپن بھی گھر تو باہر گزاریا ہے، جوانی بھی گھر تو باہر پہ گزر دیے، نہ باپ دی حالت دا خبر ہے، نہ معیشت دا خبر ہے، نہ گھر تے سیاست و سباق دا کوئی پتہ نہیں رہ گیا۔ اج مدتاں دے بعد اپنے ویراں دیاں شکلاں ویکھیاں نے، اپنے بھراواں دیاں شکلاں ویکھیاں نے۔ اللہ اکبر، یا حی یا قیوم، حضرت یوسف علیہ السلام، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، اللہ۔ حضرت یوسف نے کیا بھی، کتوں آئے ہو؟ اللہ، سبحان اللہ، اللہ۔ ادو یوسف نو چلے کوئی نہ، اللہ کھڑے کوئی نہ، اللہ۔ یوسف رو کے گل لگے تے لا سٹن، تے حضرت ہاں بھی کتوں آئے ہو؟ جی اسی کنان، اللہ اللہ اللہ۔ گوارا کر نہیں سکتی میری شان مسلمانی، سبحان اللہ، کہ ہو گئے خدا کا آشیتاں اور اپنی پیشانی، سبحان اللہ۔ خدا والوں کی تکلیفیں بلا رنگ لاتی ہیں، ملا یوسف کو زندہ سے نکل کر تخت سلطانی، یوسف
تخت تے بیٹھے نہیں. ہاں بھی کون ہو کتھوں آیا؟ اے جناب مینوں یہودا کہندے نے. اے میرا فلانا نام ہے. اچھا تواڈے باپ دا کی نام ہے؟ اے ساڈے باپ نوں یعقوب کہندے نے. حضرت یوسف علیہ السلام اشکاں دے گھٹ بھردے نے تے نالے پیندے نے. گلاں گلاں دے وچ پوچھدے نے تواڈے باپ دا کی حال ہے؟ آخر باپ گلاں لین کیوں نہیں آیا؟ کہن لگے جی بڈھے نے ضعیف نے آ نہیں سکدے. انہاں نوں کوئی غم تے دکھ تے کوئی نہیں نا. نہیں نہیں غم تے دکھ کادا ہونا ہے؟ ویسے نہیں آ سکے. اچھا مینوں یہ گل دسو نا تسی صرف داسی ہو کہ کوئی ہور بھی ہے؟ کوئی نہیں تہاڈا ہور تے بھرا کوئی نہیں نا. اللہ اکبر یا حی یا قیوم. ہالے بھی ساری گل انہاں نہیں کھولی. کہن لگے صرف ساڈا اکو بھرا پیچھے رہندا ہے اونوں بنیامین کہندے نے. اچھا یار تسی اونوں نال لے کے کیوں نہیں آئے؟ پچھلی گل تے بھرا نہیں دسدے تے کہندے نے نال کیویں لے کے آئیے؟ اونوں تے باپ ہمیشہ سینے نال رکھدا ہے. پتہ نہیں ساڈے باپ نوں دکھ کیڑا ہے. پتہ نہیں ساڈے باپ نوں تکلیف کی ہے کہ چند منٹاں دی جدائی بھی اودی برداشت نہیں کردا. بنیامین نوں گل کرانے سامنے نہ رہے تے ساڈا باپ ایک لمحہ تے ایک پل بھی نہیں گزار سکدا. اللہ دا قرآن کہندا ہے حضرت یوسف علیہ السلام نے آکھیا وَلَمَّا جَهَّزَهُم بِجَهَازِهِمْ. سبحان اللہ سبحان اللہ. نوکرا چاکرا نوں حکم دیتا انہاں دے بورے دے نے ذرا ٹکا ٹکا کے کرو. اللہ اللہ جنی کڑک بندی ہے ٹکا ٹکا کے. جس وقت سب کچھ تیار ہو گیا نا حضرت یوسف کہندے نے گل سنو ہن میں تہاڈے نال ایک گل کرن لگا وا. قال اتوني بأخ لكم سبحان الله من أبيكم سبحان الله من أبيكم. ہن جدوں آو تے اپنے اس ویر نوں وی نال لے کے آویا جے. اللہ اللہ اپنے اس بھرا نوں وی نال لے کے آویا جے. ویکھو نا کلیاں نہ آ جانا اونوں وی ذرا نال لے کے آویا جے تاکہ اودا وی حصہ میں تھانوں دے چھڑا. اللہ اکبر یا حی یا قیوم. نال انہاں نوں مثال دیندے نے سمجھاندے نے کہندے نے الا ترون سبحان اللہ الا ترون. کیا تساں اپنی اکھاں نال نہیں ویکھ لیا؟ سبحان اللہ. کیا تساں اپنی اکھاں نال نہیں ویکھیا کہ انی اوفی الکیل وانا خیر المنزلین. سبحان اللہ. اپنی اکھاں نال ویکھ لے کہ میں ناپ بھی پورا دینا. انج نہیں میں کیتا کہ میں پیسے بہتے لے لواں تے دانے کٹ دے چھڑا بلکہ پیسے تواڈے تھوڑے نے تے دانے تے میں بہت بھر بھر کے تانوں دتے نے. تے نال تساں یہ بھی اندازہ کر ہی لیا ہونا ہے کہ میں بڑے ہی مہمان نوازا اور مینوں کھوہ وچ سٹن والیا میں بڑے ہی مہمان نوازا. تسی تے میرے باپ نوں کہہ کے آئے سو کہ یوسف نوں اسی پھل کھلاواں گے تے فروٹ کھلاواں گے. تساں تے میریاں چپیڑاں تے مکیاں نال میزبانیاں کیتیاں سن پر اج تساں میرے شاہی محل وچ رہ کے ویکھ لیا کہ میں بڑا ہی مہمان نوازا. اللہ اکبر یا حی یا قیوم. فَإِن لَّمْ تَأْتُونِي بِهِ سبحان اللہ فَلَا قِيلَ لَكُمْ عِندِي وَلَا تَقْرَبُونَ. میں تانوں بار بار کہہ رہا کہ آؤندے بنیامین نوں نال لے کے آویا جے. جے تسی اونوں نال لے کے نہ آئے تو پھر میرے کول نہ آویا جے. سبحان اللہ سبحان اللہ. بس کریے میں تے نال ڈیگر پہ لگے رہی سورہ یوسف تو مک گئی. واہ میرے پروردگار واہ میرے
سبحان اللہ سبحان اللہ میں تمہیں بار بار کہہ رہا بھی بنیامین نو نہیں چھڈ کے ہونا نال گل پتہ بہانا کی پہ کرتے ہیں آندے ویکھو نا وہ آوے گا وہ بھی اپنی حصے کی کنک لے کے جائے گا سبحان اللہ سبحان اللہ وہ بھی اپنے حصہ وہ بھی نال لے کے جائے گا اونوں ضرور لے کے آوے جے تے جے تساں نہ آندا تے پھر میرے پاس جے تسی اونوں نہ لے کے آئے تے پھر میں کوئی گلاں نہیں تانوں دینا تے نہ میرے ہل لاوے جے قالو سبحان اللہ سارے ہاتھ بن کے کھلوتے نے تے سارے کہن لگے سانو راویدوان ہوا باہو سبحان اللہ اسی جاواں گے پوری کوشش کران گے باپ کولوں منگن دی سبحان اللہ جو یوسف نو بھی پتہ ہے اللہ اللہ تے انہاں نو بھی پتہ ہے کہ ساڈے پیو دا ہن ساڈے تے اعتبار ہے باپ دا اعتبار ہے آندے آندے نے جی اسی جان دے تے پوری اسی اپنی کوشش کران گے ابا جی نو قائل کران گے انہاں نال گلاں کران گے وا انا لفاعلون تے اسی ضرور ہی کم کران گے وقال للتیانی ہجعلوا سبحان اللہ اذاقهم فی رحالہم سبحان اللہ اکبر یا حی یا قیوم حضرت یوسف علیہ السلام نے اپنے نوکراں نوں یہ گل کہی گل سنو انہاں دا جیڑا تسی انہاں پونجی سانو دتی ہے نا جان لگیا انہاں دے پیسے رکھنے نہیں انہاں دے کلک دے وچ چھپا چھڑیا انہاں دی کلک دے وچ لکا کے ایک سائیڈ تے رکھ دیا جے میں کہا یا حضرت کہ پیسے پیچھے کیوں پہ کرتے ہو سبحان لگے پیسے پیچھے جان کے تے بنیامین آوے گا اللہ کیوں کہ مینوں پتہ ہے میرے باپ انہاں تے اعتبار نہیں کرنا سبحان اللہ انہاں تے اعتبار نہیں کرنا تے میرے سلوک دیاں جدوں نشانیاں اودے تک پہنچن گیاں اللہ تے انہاں اپنے خون دی آپے خوشبو آ اللہ سبحان اللہ اس نکرا تے کٹھا چ بیٹھ کے رونے والے باپ نوں پتہ چل جائے گا کہ کسے نیک پیو دا کسے نیک خاندان دا چشمہ چراغ کسے چنگی ماں دا دودھ پین والا بیٹا ہے انہوں پتہ چل جائے گا لعلہم یعرفونہا اذا انقلبوا سبحان اللہ اوہ انہاں دی پونجی چھپا کے لکا کے وچ رکھ لیا جے جدوں گھر جا کے وچ ویکھن گے تے پیسے نکلن گے تے پھر کی ہوئے گا اذا انقلبوا سبحان اللہ اذا انقلبوا الی اہلہم لعلہم یرجعون جب دیتے ہوئے واپس جاندے پیسے دیکھن گے تے ہو سکتا ہے پھر مڑ کے واپس آ جان پھر پہنچ جان اللہ اکبر یا حی یا قیوم فلما رجعوا الی ابیہم سبحان اللہ فلما رجعوا الى ابیہم سبحان اللہ لے کے جدوں اپنے باپ کول پہنچے سبحان اللہ گھر واپس گئے نے قالوا تے کہندے نے یا ابانا منع منا الکیل فارسل معنا اخانا سبحان اللہ ارسل معنا اخانا نقتل وانا له لحافظون سبحان اللہ تے بھی حصہ ملے گا تے دوبارہ غلہ زیادہ لے کے آواں گے سبحان اللہ سبحان اللہ اچھا بنیامین تواڈے نال کرنا ہاں جی او دا حصہ سی لے کے آئے اس پھر ساڈے نال جائے گا نا تے اسی او دا حصہ بھی لے کے آواں گے اللہ اکبر یا حی یا قیوم قال سبحان اللہ 40 سالاں دے بعد باپ دے صبر دا بندھن ٹوٹن لگا
کہندے نے قالا حل آمنکم علیہ سبحان اللہ میں تواڈے تے انج دی اج وی اعتبار کراں سبحان اللہ منگن والے ہو اور میرے کول رہندی کھیندی پونجی منگن والے ہو جدے سہارے تے میں 40 سال گزارے نے اج میری کل کائنات دا نام لین والے ہو اج میں تواڈے کہن تے تواڈے تے اوہو جیا اعتبار کراں الا کما عملتکم علی اخیہ من قبل سبحان اللہ جیو جیا اعتبار ایدے تو پہلا میں دے پرا دے بارے تو ہاڈے تے کر چکیا وا فاللہ خیر حافظا میں تواڈے تے کی اعتبار کرنا ہے حفاظت تے اللہ ہی کرنے والا ہے واہ ارحم الراحمین سبحان اللہ سبحان اللہ کی انشاءاللہ آئندہ تے ایک آخری گل جڑا نا کفر او دی ہمیشہ تو ایک خواہش رہی ہے کہ اصل تے زور دے اتے اہل حق نو ختم کیتا بے شک ٹھیک ہے اے چند دن دا جناب جنرل پرویز مشرف صاحب اللہ تعالیٰ انہوں نے اپنا نام بدلن دی توفیق عطا فرمائے آمین اچھی نہ کہہ جانے تے باہر نکل دیا پھڑیا جانے آمین تھانے میں بدا جا کر لنا ہے بس پائی کر لو دیا سارا میرا مجموعہ تھے لے جو اگلا جمعہ تھانے جو پانی بھی اللہ پاک اے جو مشرف صاحب نے اللہ پاک کے نام کو نا رکھن توفیق دے جڑا نا ساڑھے نبی نو پسند سی سبحان اللہ پرویز نامی میرے نبی دا گستاخ سی تے اسلام نے تے مسلمانہ نے اس نا نو پسند نہیں کیتا انہاں نے کوئی بھی حکمران ہوگا تو ایک وری ضرور نہ ہاتھ پاند کوئی مسیحتاں نو پا لیندا ہے کوئی مدرسیاں نو پا لیندا ہے کوئی مولویاں نو پا لیندا ہے سمجھ آگئی مولوی بیچارے شہید ہوندے جاندے نے فوت ہوندے جاندے نے سمجھ آگئی اللہ اکبر یا حی یا قیوم اے تے پکی گل ہے بھی جے کوئی بندہ اے دل وچ گل ٹھان لے بھی اساں مولویاں نو نہیں رہن دینا تے رب کہندا ہے بھی مولویاں دے پتہ نہیں رہنا کہ نہیں رہنا تو نہیں رہنا سبحان اللہ سبحان اللہ پٹو تو لگ پیا ٹھیک ہے اوز بھی آکھیا سی کہ میں انہاں نوں بیڑیاں وچ ڈوب ڈوب ماروں ٹھیک ہے اودیاں بیڑیاں ہلے بندیاں سن پیاں تے او اندر تے مولوی مسیتاں ساڈی ہور تھاں ہی کوئی ٹھیک ہے نا گل تے بعد دے اندر بے نظیر صاحب آئیاں میاں صاحب آئے انہاں سارے دا اشر تواڈے سامنے چند دن پہلا اے پرویز صاحب نو بھی کوئی لے لایا ہے انہاں بھی ناموس رسالت کی ترمیم نو اڈول آکھیا جیڑا مسئلہ اتنا حساس ہے کہ ایک ایسا مسئلہ کہ جس مسئلے میں کوئی بھی انسان اس کا کسی مکتب فکر سے تعلق ہو وہ دیوبندی ہو بریلوی ہو اہل حدیث ہو وہ دیانتداری کے ساتھ سب کچھ برداشت کر سکتا ہے مگر حضور کی توہین برداشت نہیں کر سکتا تو تمہیں کیا پڑی ہے جو ایک قانون بنا ہوا ہے اس میں ڈی سی مداخلت کر کے کیا کرے گا کمشنر مداخلت کر کے کیا کرے گا وہ کام اس نے کیا اور جیسا کہ آپ کو معلوم ہوگا کہ اسی مخالفت کی بنیاد پر کراچی میں حضرت مولانا محمد یوسف لدھیانوی رحمت اللہ علیہ کو کل دن دہاڑے شہید کر کے چند ماہ کے بعد وہ آگ جو ملک میں قتل و غارت کی سرد ہو چکی تھی لوگ سکھ کا سانس لے رہے تھے مساجد میں امن تھا ہر مکتب فکر اگر سکون کی نیند سویا ہے تو دوبارہ ایسے حالات پیدا کر کے
مولانا یوسف کو شہید کر دیا گیا ہے جی. ہم سمجھتے ہیں اس میں جو بھی کوئی ہاتھ ملوث ہے وہ قتل اہل تشیع نے کروایا ہے، وہ قتل مرزائیوں نے کروایا ہے، وہ قتل گورنمنٹ کی ایجنسیوں نے کروایا ہے، وہ قتل کسی ساتھ والے ہمسائے ملک نے کروایا ہے، وہ قتل یہودیوں کی بنیاد پہ ہوا ہے، وہ قتل بھارت دشمنی کی بنیاد پہ ہوا ہے، وہ قتل ناموس رسالت کے دشمنوں نے کروایا ہے. جس نے بھی کروایا ہے ہمارا گورنمنٹ سے مطالبہ ہے، مشرف سے مطالبہ ہے کہ قاتلوں کو بالفعل گرفتار کیا جائے اور قانون کے مطابق سزا دی جائے. ہاتھ کھڑے کر کے کہو، ہاتھ کھڑے کر کے کہو یہ قرارداد آپ کو منظور ہے؟ ایسا ہونا چاہیے. اور آج ہی سپاہ صحابہ پنجاب کی طرف سے بیان تھا کہ اگر مولانا کے قاتلوں کو گرفتار نہ کیا گیا تو سپاہ صحابہ ملک میں تحریک چلائے گی نا. اور جنرل پرویز مشرف صاحب تمہارے خلاف ملک میں جو بھی کوئی تحریک اٹھی وہ تحریک تاجر چلائیں، وہ تحریک وکلاء چلائیں، وہ تحریک سپاہ صحابہ والے چلائیں، وہ تحریک مذہبی جماعتیں چلائیں. آپ ذرا ہوش کے ناخن لیں. ہر چلنے والی تحریک کا بینیفٹ مسلم لیگ کو ہوگا اور نقصان تمہیں ہوگا یا نہیں ہوگا؟ کیا آپ سیاست کی کرسی میں بیٹھے ہیں؟ آپ جنرل ہیں، آپ کا مائنڈ بہت وسیع ہے، لیکن میں اگر کوئی سی آئی ڈی رپورٹر ہے وہ دیانتداری سے میرے الفاظ لکھے اور حکام والا تک پہنچائے کہ مشرف صاحب اپنے آپ کو سنبھالنے کی کوشش کیجئے. جیڑے جیڑے پاسی دل کر دی لگا رہو مولویاں نو نہ چھیڑ، مولویاں نو نہ چھیڑ. تہاڈی کنڈ تے اسلحہ ہوندا ہے کہ یا او ہوندا ہے او کتا تھانے دار امریکہ بدماش، او بے ایمان، او حرامی، او خناس اعظم، او اسامہ بن لادن دا دشمن، او ملا محمد عمر دا دشمن، او اعظم طارق دا دشمن، او مجاہدین دا دشمن، او جہادیہ تحریکہ دا دشمن بدماش. کسے نو او دے ناز ہے. علماء نو ہر دور دے اندر بھروسہ تے ناز رہا تو صرف خدا دی ذات ہے. ہر میدان دے اندر تاغوت دی طاقت تباہ ہو کے رہی نے تے جنہ دی بیک دے اوتے رب دی طاقت ہوئی انہاں ہر میدان تے جت کے بتایا. اس واسطے ملک دے اندر اے پھر ایک فتنے دا باب کھلیا ہے، انتصار دا باب کھلیا ہے. اج میں مولانا یوسف صاحب رحمت اللہ علیہ دی شہادت نو شیعہ دے ذمہ لا دیاں، میں جناب کسے ہور دے ذمہ لا دیاں، کل نو کوئی انہاں دا مرے گا وہ میرے ذمہ لا دیں گے. اس قلب سار نو مٹانا مشرف صاحب دا کام ہے کہ تواڈے کول صرف سیاست نہیں طاقت بھی ہے. سیاست نہیں صرف ہے طاقت بھی ہے. اگر اس معاملے میں کوئی تحریکی کال چلانی پڑی تو آپ ہمارا ساتھ دیں گے؟ بلند آواز سے کہیے اور بلند آواز سے